قرآن میرے ہاتھ دے اندر، میرے مصطفیٰ نے اپنی پوری زندگی دے اندر ایک رکعت بھی ایسی نہیں پڑھی جدے اندر میرے نبی نے رفع یدین نہیں کیتا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام میرے امیرہ رفع یدین نال نماز پڑھ دے، اللہ دی قسم بابو جو ممبر تے کھڑا وا میرے پیغمبر دے صحابہ، اور جدوں میرے نبی سورۃ فاتحہ پڑھ دے تے صحابہ اونچی آواز نال آمین کہندے، نبی نماز پڑھن تے سینے تے ہاتھ رکھ کے پڑھ دے نے۔ میرے امیرہ بخاری دیا روایتاں نے حوالے دا ذمہ دار آمدہ حضرت جی پتہ لگ گیا وے رفع یدین نال نماز پڑھنی چاہیے، آمین کہنا چاہیے وے، سینے تے ہاتھ رکھنا چاہیے وے، پیڑاں نال پیر جوڑنے چاہیے نے۔ سانو پتہ وے لیکن ساڈے وڈیاں نے نماز انج نہیں پڑھی، اگر اسی پڑھاں گے تے لوگ کی کہیں گے؟ اے مسلمانوں اینا لوگاں دی پرواہ نہ کریا کر، اینا لوگاں دے پیچھے نہ چلیا کر۔